بس دا کلام دا کرام کھڑی دا تاجدار تے کشمیر دی وادی دا تاجدار تڑپ امیر دا رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کندل اے زلف مہید چار گلے ہن گیا اکھنلی اکھی اے ملا محمد لٹ گیا حضور نے چکیا تے کار لے آئی کیویں آئی تے کیویں گئی اگر یہ عرض کرا تے الحمدللہ ساری رات گزر جائے بس انہاں یاد رکھو لے گئی لے کے ساری رات لوڑیاں دے گئی اللہ حضرت والد فرماتے ہیں حلیمہ دی جڑی گوانڈر سی وہ حلیمہ دی سکی پہن سی خدا نام حضرت خودہ سی ایک دن آ کے کہندی حلیمہ بہن بڑی امیر ہو گئی ہے اگے تیرے کو لینے پیسے نہیں سر ہوتے کہ دیوے چ تیل پا کے پال لے جو مکے آئی ساری رات ہی دیوا بالی رکھتی اما حضور دے چہرے تو کپڑا چک کے کہندی نہیں خولا نہیں ربدی قسم جدوں دا محمد آیا میں تے دیوا ہی بالنا چھڑ دیتا تے سراج منیرہ دے چہرے دا نور 2 سال اما حلیمہ دودھ پلایا بس بات ختم 2 سال دودھ پلا کے اما حلیمہ جدوں حضور نو اگلی نہ دا تے مکے ماں نو دے ٹوری نہیں اجے پنڈوں نکلی اما حلیمہ فرماتی اچانک دل چ خیال آیا نہیں حلیمہ دے آویں گی اما حلیمہ فرماتی اللہ خیال آیا میں جو کہ سونے نو کٹ کے سینے لا لیا اما حلیمہ دیاں چیزاں نکل گئیاں رو کے کہندی نہیں حلیمہ مر جائے گی نی تیری کڑی نہیں لگتی راتاں کیویں گزاریا کرے گی نی حلیمہ تیری دیہاڑی کیویں گزرے گی ٹوٹی ٹوٹی اگے آ گئی مکے دیاں دیواراں نظر آئیاں حلیمہ دیاں چیزاں نکل گئیاں جدوں سیدہ آمینہ دی گودی وچ کملی والا رکھیا آمینہ نے پتر دا متھا چوں کے سینے نال لا لیا رو کے فرماندی نہیں حلیمہ نی بڑے چاواں نال میرا یتیم پلیا نہیں حلیمہ منگنی ہے حلیمہ رو کے ہاتھ جوڑ لے کہندی آمینہ یہ بکریاں منگا اللہ بڑیاں دے دتیاں دولت منگا بڑی امیر ہو گئیاں آمینہ تیری بکریاں دی لوڑ کوئی نہیں نہیں مینوں تیرے ماں دی لوڑ کوئی نہیں نہیں آمینہ مینوں تحفے نہیں چاہیے فرماندی حلیمہ منگ کی منگنی ہے ہاتھ جوڑ کے کہندی آمینہ نہیں میرا محمد بغیر دل نہیں لگنا نہیں میں حلیمہ مر جاؤں گی نہیں آمینہ میری دنیا ہی اجڑ جائے گی آمینہ پوچھدی نہیں کی لڑائی حلیمہ ہاتھ جوڑ کے کہندی آمینہ نہیں کچھ دینا ہی تے مینوں محمد دے دے حلیمہ محمد دے دے حضرت آمینہ نے حلیمہ دی اینی ریج ویکھی تے متھا چوم کے سونا پھر حلیمہ دی گودی چ رکھ دتا سارے جگ دے بچے تائیاں دے بیڑے 2 سال رہتے میرا محمد حلیمہ دے بیڑے 4 سال رہ گیا کیونکہ حلیمہ دا دل نہیں لگا اما حلیمہ جب 4 سال دا پال کے دے گئی 6 سال دی عمر ہوئی تے حضور ایک دن گھر آئے تے ماں پہ رو دی دیکھی نہ گئی ماں دے گلے چ باواں پا کے فرماتے نے اماں کیوں رو رہی حضرت آمینہ نے پتر دا متھا چومیا چوم کے فرما دیا نے سونے کی دساں اج 6 سال ہو گئے نے عبداللہ نو وچ سونے اج دل کر میں تینوں عبداللہ دی قبر تے لے جاواں اج دل کر میں تینوں عبداللہ دی قبر تے کھڑیا کر کے آکھاں عبداللہ کلیاں چھڈ کے آ گیا سا پر آ ویکھ میں تیرے گلشن چ کیتا سونا محمد لے کے حضور دی ماں نے حضور نے انگلی نہ لایا کہ ام ایمن کو برکت نام کی حبشہ عورت نال ہوئی حضور 1.5 مہینہ اپنے نان کے مدینے اپنے باپ کی قبر پر بیٹھے رہے 3 افراد کا قافلہ جدو 1.5 مہینے بعد مکے ول ٹریا